کر کے میرے نبی نے جڑے ویلے گو والے اشارہ کیتا تے گو بول کے آندی ہے لبیک یا رسول اللہ آندی ہے لبیک یا لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اج گلی گلی بازاراں دے اندر چوکاں دے اندر محفلاں دے وچ ایویں نہیں لبیک دا نعرہ بجدا ایک ہر کسے نے نہیں لایا اے تے جانوراں نے بھی نعرہ لایا ہے بول بو کے آندی ہے لبیک یا رسول اللہ سونیا میں حاضر کلی والے میں حاضر سونے میں حاضر اگے سنیا جے گو بول کے کی آندی ہے میرے نبی نے پھیری آکھیا انج کر کے اشارہ کیتا تے گو بول کے آندی ہے صادق صادق یا رسول اللہ سونیا میں فرما بردار نوجوانوں توجہ کرے آجے میں انہاں بندیاں نو آکھنا چاہنا ماں او جڑے کہندے نے او نبی ساڈے ورگا او انیاں بے ادبیاں چنگیاں نہیں مینوں کہنا پے گا او تیرے نال تے کوئی چنگی ہے جڑی آندی ہے جی میں فرما برداراں میرے نبی نے فرمایا تو عبادت کی کرنی ہے گو بول کے آندی ہے میں اس رب کی عبادت کرنی ہاں جن نے منو بھی بنایا جن نے ساریاں نو بنایا جن نے زمین بنائی جن نے آسمان بنائے میرے نبی نے فرمایا دس میں کون او بندہ ویکھی جا رہا وے کو گلا کری جا رہی ہے میرے نبی فرماندے نے دس میں کون ہاتھ جوڑ کے آندی ہے محمد الرسول رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حتى إذا أتوا على واد النمل قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا فتبسم ضاحكا من قولها قال الله تبارك وتعالى في شان حبيبه في
شان حبیبه مخبرا وأميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بآواز بلند رو دے با پڑھی الصلاة والسلام بھئی محبت نال میں کے پڑھی الصلاة والسلام علیکہ یا رحمتا للعالمین وعلا آلک واصحابک یا خاتم النبیین اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شب اسرا کے دولا ملجا و مأوى جنابی احمدی مجتبی حبیب کبریا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک بارگاہ علیہ دندر ہدیہ نظرانہ گلدستہ دروشی پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آپ احباب دے سامنے قرآن مجید فرقان حمید دی آیات بجنات تلاوت کرنے دا شرف حاصل کیتا جس دے اندر اللہ رب العزت نے اپنے نبیوں دے اختیارات دا ذکر کیتا تو میں انشاءاللہ العزیز انبیاء کرام علیہ السلام دے اختیارات اور مدینے والے لجپال محمد عربی دے اختیارات تے گفتگو کرانگا دعا ہے کہ اللہ کریم میری زبان تے کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے توجہ ہے تے بولو سبحان اللہ قرآن مجید فرقان حمید دی جڑی میں آیات بجنات تلاوت کی تھی قرآن دی آیت بھی بذات خود دستی پئیے اور مفسرین میں اس دے بارے بھی لکھیا اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دا بہت تگڑا لشکر توجہ ہے اللہ دے نبی سلیمان علیہ السلام دا بہت وڈا لشکر جا رہا ہے ملک شام تو یمن دی طرف اس لشکر دے اندر انسان بھی نے جن بھی نے پرندے بھی نے نباتات اور جتنے بھی دیگر حشرات الارض جن انسان پرندے جانور سارے اس لشکر دے اندر موجود ہیں کیونکہ جتنی بھی کائنات کی تخلیق کردہ چیزیں یاد رکھیا جی انہاں دے اتے اللہ دے نبیوں نو اختیار ہے لیکن میں آج دسنا ہے کہ دیگر نبیوں دے اختیارات دی کی شان ہے تے محمد عربی دے اختیارات دی کی شان ہے ہوں دیکھو نا جن بھی اس لشکر دے اندر انسان بھی اس لشکر دے اندر جانور بھی اس لشکر دے اندر
حشرات الارض زمین دے تے جتنے بھی رینگن والے کیڑے سب کچھ ہر چیز اللہ دی تخلیق کرتا وہ دے وچ نے اور سارے اس لشکر دے اندر موجود نے ملک شام تو یمن دی طرف لشکر جا رہے ہیں اور یہ لشکر یاد رکھیا جی صاحب روح البیان لکھ دینے کہ یہ لشکر جیڑا سی 12,000 مربع میل دے اتے پھیلے ہویا سی 12,000 مربع میل دے اتے لشکر پھیلے ہویا سی اتنے انسان جن جانور اس لشکر دے اندر موجود نے جیویں شام دے جنگلات دے وچوں لشکر گزریا نا تو اس جنگل دے اندر بے شمار چونٹیاں سی بے شمار چونٹیاں پھیلیاں ہوئیاں نے ہر یاد رکھنا جی میں جان انسان نے انہاں دے وچ ہر کمیٹی ہر ممبر ہر علاقہ اس سارے کمیٹیاں بنائیں وہ دے وچ ایک لیڈر بھی بنایا جاتا ہے جی میں ایک ملک دا لیڈر ہوتا ہے ایویں انہاں دے وچ بھی لیڈر ہوندے جڑے انہاں نو لے کے چلدے نے جتنیاں بھی چونٹیاں انہاں چونٹیاں دے وچ ایک انہاں دا لیڈر ہے چونٹیاں دا اس چونٹی نے جڑا لیڈر ہے اس نے کی آکھیا قالت نملہ چونٹی بول کے کی آندی ہے وہ جڑی لیڈر ہے جدو وہ لشکر اتنا بڑا اس جنگل دے وچ آیا نا اس چونٹی نے انہاں نو بالکل الرٹ کر چھڑیا بے گالے بے یا ایوہا النمل ادخلوا مساکینکم جتنیاں بھی چونٹیاں نے میرا سب نو آرڈر ہے اپنی اپنی کھڈاں دے وچ وڑ جاؤ یہ کون کہہ رہے ہیں چونٹی انہاں دا لیڈر کہہ رہے ہیں اپنی بیلاں دے وچ کھڈاں دے اندر وڑ جاؤ ہے توجہ انہوں سادہ کر دے مابا نہ بولو سبحان اللہ انجھنے اچھا بولو سبحان اللہ وہ جڑا لیڈر سی اس نے آکھیا بھی جتنے بھی تسی ہے ہونا ساریاں چونٹیاں اپنی بیلاں دے وچ کھڈاں دے وچ وڑ جاؤ لیڈ کردہ پیا کیوں وجہ کی وجہ صرف ایسی انہیں آکھیا گل لے بھی تسی کھڈاں دے وچ وڑ جاؤ اس واسطے لا یحتمنکم سلیمان وجنودو تاکہ سلیمان تے انہاں دا لشکر توانو کچل نہ دے وے توانو اپنے پیراں دے تھلے مد نہ دے وے کون کہہ رہے ہیں ایک چونٹیاں دا سردار لیڈر کہہ رہے ہیں وجہ کی سی وجہ اس وقت وہم لا یشعرون بے خبری دی وجہ دے نال انہاں نو پتہ بھی نہ لگے تے تسی پیراں دے تھلے روندیاں جاؤ ایک کون گل کرتا پیا انہاں چونٹیاں دا لیڈر کون گل کرتا پیا کدی ویکھیاں جے چونٹیاں گھراں دے وچ ہوندیاں نے ٹھیک ہے تے کدے کدے آ جان تے پھر انہاں دے کھان پین دا بندوبست بھی کرنا چاہیے ٹھیک ہے کدے گلی بار بازار کتے دیکھو میرے دوستوں یہ بھی صدقہ ایک جاریہ ہے اور یہ نبی نیکیاں ملدیاں نے اس چونٹیاں دے سردار نے کہ اپنی کھڈاں دے وچ وڑ جاؤ جتنیاں بھی تسی ہو کتے بے خبری دے وچ سلیمان دا لشکر توانو مد نہ دے کتے انہاں دے پیراں دے تھلے تسی مدیاں نہ جاؤ ایک کون کہہ رہے ہیں چونٹیاں دا لیڈر اللہ دے نبی سلیمان علیہ السلام آپ 3 میل دوتے اجے 3 میل اس چونٹیاں تو اور آپ دا جڑا درمیانی فاصلہ سی 3 میل دا سفر تے اللہ دے نبی سلیمان نے اس چونٹی دی آواز نو سنیا تے سن کے فرماندے نے فتبسم ضاحکا من قولہا قرآن کہندا ہے او دی گل نو سن کے اللہ دا نبی سلیمان مسکرا پیا اس دی گل نو سن کے اللہ دے نبی سلیمان علیہ السلام مسکرا پے توجہ ہے جس وقت آپ مسکرائے اللہ دے نبی سلیمان علیہ السلام 3 میل کتنے میل 3 میل دے سفر جے ہے
اللہ دے نبی سلیمان نے چونٹی دی آواز نو سنیا آپ مسکرا پے تے جدوں آپ انہاں چونٹیاں دے قریب آئے نا انہاں ہزاراں تے لکھاں دی تعداد دے وچوں اسے چونٹی نو چک کے تلی دے تے رکھیا تے رکھ کے فرماندے سن تو پئی بول دی سی تو پئی بول دی سیں دیکھو اللہ دے نبی نو رب نے اختیار کیسا دیتا ہے 3 میل تو اس چونٹی دی آواز نو سنیا سن کے آن کے پہچانیا بھی اور اسے نو پکڑ کے تلی تے رکھیا تے پوچھ دے پینے تو پئی بول دی سیں میرے دوستو یاد رکھیا جی چونٹی دا اے زین سی کہ بے خبری دی وجہ دے نال کہ تے انہاں نو پتہ نہ لگے لیکن یاد رکھیا جی نبی کدے بھی بے خبر نہیں ہو سکتا اللہ دے نبی نے دی گل سنی بھی کیونکہ نبی جاندہ ہے نبی جتھے بھی ہے امتی جتھے بھی ہے یاد رکھے جے خبر ہو جاندی ہے 3 میل دے فاصلے تو اس چونٹی دی آواز نو سن کے انہوں سنیا بھی انہوں پہچانیا بھی اللہ نے ہر نبی نو اختیار دیتا ہر نبی دے اختیارات دی شان مختلف ہے آئیے میرے دوستو جس وقت اللہ دے نبی ابراہیم دی باری آئی ان پڑھئے قرآن تے ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ انجھنے مل کے بولو سبحان اللہ ہاتھ اچھا کر کے دو میں بولو سبحان اللہ آئیے نوجوانوں توجہ کریں جڑے بلے اللہ دے نبی حضرت ابراہیم دی باری آئی اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے اینی کر کے آپ نے جڑے بلے اللہ دا گھر بنایا وے مالک دا گھر بنایا وے اللہ دا جڑے بلے گھر بنا گے اللہ دی بارگاہ دے وچ عرض کیتی آکھیا یا اللہ میں تیرا گھر بنا دیتا وے انہوں منوں اجازت دیتی جائے میں اپنے گھر دے اندر چلا جاواں سنیا جے نوجوانوں توجہ کریں آجے پروردگار نے فرمایا ابراہیم فرمایا انج نہیں فرمایا میرا گھر بنا دیتا جے لوکاں نے میرے گھر کا طواف کرنا میں لوکاں نے عمرہ بھی کرنا میں لوکاں نے حج بھی کرنا میں آکھیا آ پہاڑ دی چوٹی دے اتے تسی جا کے کھڑے ہو گے لوگاں نو آواز دے وہ جڑے ویلے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام اس پہاڑ دے ٹیلے دے اتے آئے نے آن کے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے آپ نے اج کر کے آواز دیتی آواز کی دیتی ہے پہلے دل دے وچ سوچ دینے اے تے میری آواز تھوڑی جی چھوٹی جی بستی ہے کیڑا بندہ میری آواز نو سنے گا اللہ دی مخلوق تے بڑی ہے اللہ دے نبی ابراہیم نے آواز دیتی آپ کی فرما دینے وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ اللہ دے نبی ابراہیم فرما دینے وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا اللہ دے نبی ابراہیم فرما دینے آؤ لوگو رب دا گھر بن گیا جے آؤ ایدایان کے طواف کرو سنے آجے نوجوانوں توجہ کریں آجے جڑے بلے رب دا گھر بن گیا اللہ دے نبی ابراہیم آواز پہ دین دینے مفسرین کی فرما دینے مفسرین نے فرمایا کائنات دے ہر بندے نے اللہ دے ابراہیم دی آواز نو سنیا مفسرین فرما دینے جڑے ماما دے پیٹاں دے میں چسام انہوں نے بھی اللہ دے نبی ابراہیم دی آواز نو سنیا جڑے عالم ارواح دے اندر زر انہوں بھی ابراہیم دی آواز نو سنیا مفسرین لکھ دینے جنہیں ایک باری ربی کی آنکھیں آویں اور زندگی دے میں ایک بار حج کرے گا جنہیں 2 بار لبئی کی آنکھیں آویں اور زندگی دے میں 2 بار حج کرے گا جنہیں 3 بار لبئی کی آنکھیں آویں زندگی دے میں 3 بار حج کرے گا جنہیں جنی بار آنکھیں آویں لبئی اونی بار حج کرے گا سنیا جنو جوانو توجہ کریں آجے
پتہ لگیا اگر نبی امتی نو پکارے امتی عالم ارواح دے وچ بھی نبی دی آواز سن لیندا میں تے جے پھر امتی پکارے مدینے بیٹھا رب دا حبیب بھی سن جے امتی پکارے نبی امت نو پکارے تے امتی عالم ارواح دے وچ بھی ہووے نا تے نبی دی آواز انہوں سن لیندا ہے میرے دوستو جے امتی سن لیندا ہے تے جے امتی پکارے تے پھر مدینے آمنہ دا لال بھی امتی دی آواز انہوں سن سکتا ہے توجہ تو بولو سبحان اللہ انجلی ڈٹ کے بولو سبحان اللہ اچھا محبت نہ بولو سبحان اللہ کیونکہ ساڈا ایمان ہے ساڈا یقین ہے نبی پاک جتھے بھی ہون وہ ویندے بھی پینے تے سوندے بھی پینے ہے توجہ سارے رل کے پڑھ لو جڑے پاسے بھی تر جائے سرکاری خبری نعرہ تکبیر نعرہ رسالت تقریر بھی میں کرنی نعرے بھی مارنے سبحان اللہ بھی میں کرنی تسی کی لینا ہے میں نے جواب دیو نا اس چیز دا بھئی تسی آئے ہو صرف چسکا لین بس ناراض نہ ہویا جی میں آج اپنے دل دی بچو گل تو سنا رہا ہوں چسکا بھی لو ذکر مصطفیٰ سن کے تے بولو بھی صحیح تسی بھی اپنا حق ادا کرو میں بھی کرنا ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ میں غالباً پرسوں سا دنیا پور دے اندر اتھے خطاب سی تو ساری رات بھی لگ گئی سفر جو دنے بھی ایسے نکلے زور تو بعد تھکاوٹ بھی ایسی تو میری کوشش ہوتی کہ جمعہ دیاڑے میں تقریباً صبح تقریر ساری تیار کر کے میں تواڈے سامنے آن کے بیٹھ گیا تے یار نہیں تو میں اگر تیاری نہ کیتی تے انہاں کنے سیال بھی نے اج تیاری نہیں سی کیتی ہے تے میں زندگی دا میری دا ریکارڈ ہے اگر میں جمعہ پڑھایا ہے یا کتے بھی میں گیا میں الحمدللہ تیاری کر کے تواڈے سامنے بیٹھا تے تواڈی تیاری ہر مہینے نہیں ہر جمعے دی اونج دی ہوندی ہے تانوں آکھنا پیندا بولو سبحان اللہ ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ اللہ سلام رکھے ڈٹ کے بولو سبحان اللہ پھر ساڈا ایمان ہے ساڈا یقین ہے جڑے پاسے بھی او تر جائے اجاز پائی ایدہ شور ختم کرنا باقی ہوتے چلانا ہے توجہ جڑے پاسے بھی او تر جائے سرکاری نظری رکھی او بولو بولو جڑے او پاسے بھی او تر جائے سرکاری نظری رکھی دے جڑے پاسے بھی تر جائے سرکاری اور نظری رکھی دے بیٹھے نے مدینے بیٹھے نے اوہ مدینے بچی تو جگ دی اوہ خبری رکھی دے پڑھیے بیٹھے نے اوہ مدینے خبر رکھی دے کوشش کرو بیٹھے نے مدینے بچی تو جگ دی
خبری رکھی دے سنیا جنو جوانو توجہ کریں آجے آؤ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام نو بھی رب نے اختیارات دیتے اللہ دے نبی ابراہیم نو بھی دیتے جڑے ویلا موسیٰ دی باری آئی اللہ دے نبی موسیٰ فرما دینے یا اللہ میں تیرا دیدار کرنا چاہنا وا پروردگار نے فرمایا لن ترانی موسیٰ تو منو نہیں بیک سکدا تو منو نہیں بیک سکدا اللہ دے نبی موسیٰ نے جڑے ویلے اصرار کیتا مفسرین فرما دینے سوئی دے نکے دا کروڑ و حصہ اللہ دے نبی موسیٰ نے جڑے ویلے تجلی دا ویکھیا اللہ دے نبی موسیٰ مڑ واپس آئے جڑے ویلے موسیٰ واپس آئے نے مفسرین فرماندے نے 30 میل تو کالے رنگ دے پہاڑ تے کالے رنگ دی کیڑی نو موسیٰ ویکھ لیندے نے ایمانداری دے نال دسیا جے موسیٰ 30 میل تو کالے رنگ دے پہاڑ تے کالے رنگ دی کیڑی نو ویکھ سکدے نے موسیٰ تے آوے جڑا میرے نبی دا مقتدی ہے جے موسیٰ دی شان ہے میرے نبی دی کنی اچھی شان ہوئے گی اللہ دے نبی حضرت عیسیٰ کی فرما دے نے اپنی قوم نو آندے نے جو تسی کھا کے آئے ہو میں او بھی جاننا وا جو تسی گلاں دے وچ رکھ کے آئے ہو میں او بھی جاننا وا جو تواڈے پیٹاں دے اندر ہے میں او بھی جاننا وا ایمانداری دے نال دسیا جے او جے عیسیٰ جان دے نے پھر محمد بھی جان دے نے پھر تیرا تے میرا نبی بھی جان داوے اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام پتر دے نال جدائی ہوئی غالباً 40 سال دا عرصہ گزر گیا یعقوب دن بھی روندے نے آپ راتی بھی روندے نے پتر دی جدائی دے اندر اللہ دے نبی یعقوب دیاں اکھاں تر گیاں آپ نبی نے آ گئے جدو نوجوان یوسف مصر دے بادشاہ بنے پیر بھی آ گئے پیرا نے یوسف نو بولیا تو ساڈا پیر ہے اللہ دے نبی یوسف فرما دینے میرے باپے دا کی حال ہے انہاں آکھیا تواڈے ہجر دے اندر رو رو کے بابے دیاں اکھیاں تر گیاں نے اللہ دے نبی یعقوب نے اپنی نبوت والی قمیض اتار کے اپنے پیرانو دتی اکھیاں جاؤ جا کے میرے باپے نو دے آجے اکھیاں تے لاون گئے میرے باپے دیاں اکھیاں ٹھیک ہو جان گیاں نوجوانو اللہ دے نبی حضرت یعقوب آپ اپنے دوترے تے پوتریاں دے وچ بیٹھے نے ادھر 3 میل تے پتر دے ہتھاں دے وچ قمیض اللہ دے نبی حضرت یعقوب کی فرما دینے منو یوسف دیاں خشبواں پیاں ہوندیاں نے منو یوسف دیاں خشبواں پیاں ہوندیاں نے نوجوانو ایمانداری دے نال دسیا جے اے کوئی نبی 30 میل تو سندا بھی پہ آوے ویکھدا بھی پہ آوے کوئی 3 میل تو ویکھدا پہ آوے کوئی 3 میل تو سندا بھی پہ آوے پر جدوں میرے تے تیرے نبی دی واری آئی میرے نبی معراج تے گئے سرکار واپس آئے نے آن کے میرے نبی نے بلال نو بلایا آکھیا بلال کوئی ورد کرنا میں کوئی تسبیحاں پڑھنا میں عرض کی کملی والے کی بنیا میں میرے نبی نے فرمایا بلال جدو میں جنت دی سیر پیا کرنا سا کسے دے قدمہ دی آواز آ رہی تھی عرض کی کملی والے مینوں کیوں پوچھ رہے ہو آکھیا میں پوچھیا ایک دے قدمہ دی آواز آ رہی ہے رب نے آکھیا محبوب ذرا تھلے چاچی مار جڑے ویلے میں کعبے دیاں گلیاں دے وچ ویکھیا بلال تو تردا کعبے دیاں گلیاں تے سیں
تیرے قدمہ دی آواز میں محمد نو جنت دے وچ سنائی دیندی زندہ باد زندہ باد۔ دیکھو اللہ دے نبی سلیمان علیہ السلام نے 3 میل تو چونٹی دی آواز سنی۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام اس پہاڑی دی چوٹی تے کھڑے ہو کے آواز دیتی وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ مفسرین فرماندے ہیں اللہ دے نبی ابراہیم دی آواز پوری کائنات نے سنیا، جڑے ماواں دے پیٹاں دے وچ بچے سن انہاں بھی سنیا، جڑے اجے جمے نہیں سی عالم ارواح دے وچ سن انہاں بھی سنیا۔ نبی دی آواز کتھوں تک جا رہی؟ تے اللہ دے نبی حضرت عیسیٰ فرماندے نے اوے جو بچیو تسی کھا کے آئے ہو، جو گھر رکھ کے آئے ہو، میں او بھی جاننا ہوں۔ تے میرے نبی جنت دے وچ چلے جان تے سرکار اتھے زمین والیاں دی خبر رکھ دے، تے جے زمین تے ہو تے پھر اتے دیاں خبراں رکھ دے۔ دیکھو نا اللہ نے نبیوں نے اختیارات دیتے تے میرے نبی نے کیسے اختیار دیتے نے؟ میرے نبی نے فرمایا بلال میں پوچھنا پیا کوئی ورد وظیفے کرنا میں انہاں تینوں مرتبہ تے مقام رب نے دیتے آئے۔ آکھیا سونے میں کچھ نہیں کردا۔ پوچھیا کی کرنا ہے؟ فرمایا تواڈے نال عشق کرنا، میں تواڈے نال عشق کرنا۔ حضرت ساقی سلطان باغ نے ایدہ ہی ترجمہ کیتا، آپ کی فرماندے نے آپ فرماندے نے عاشق ہووے تے عشق کمابی دل رکھی پانگے اے پہاڑ رام وہ سیسے بتیاں ہزار غلام میں جانے باغی اے بہارام وہ منصور وہ چک سولی چاڑے جڑے واقف کل اسرارام اوپر سر سجدیاں نہ چکیا حضرت باغوں پامے کافر کانی ہزاراں سہ بدیاں ہزار غلامے تے جاگ جانے باغ بہاراں ہو۔ اسی بدیاں بھی کرنے ہیں، غلامے بھی مل دینے، لیکن پھر بھی اسی غفلت دے وچ اسی پھر بھی زندگی نو باغ تے بہاراں سمجھی بیٹھے۔ توجہ ہے تو بولو سبحان اللہ۔ اے ہاتھ گواہی دینی ہے، زبانہ بند ہو جان گے۔ ایک کسی نو مارن واسطے تے بڑی اچھی طرح اٹھ جاندہ ہے، کسی کو بدلہ لین واسطے بڑی چھتی اٹھ جاندہ ہے، کسی نو گالی کڈن واسطے بڑی چھتی اٹھ جاندہ ہے، پر جدو ذکر مصطفیٰ ہوندہ ہے تو ساڑھی زبان بھی نہیں بولو دی تے ہاتھ بھی نہیں ساڑھی اٹھ دے۔ ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ، اللہ سلام رکھے ڈٹ کے بولو سبحان اللہ۔ میرے دوستو یاد رکھنا، آئیے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے حضور دے اختیارات دی گل سنو۔ نبی پاک تہجد دی نماز پہ پڑھ دینے، کیڑی نماز؟ بولو کیڑی نماز؟ ویسے تے 5 نمازاں فرض نے، میرے نبی تے اے بھی فرض سی، تہجد دی نماز۔ دیکھو آپ تہجد بھی پڑھ دینے تے امتی واسطے کنی رائے تھے۔ 5 پڑھ لیں، میرا آج دا مہینہ اگلا آ رہا ہے، پھر انشاءاللہ میں تے ڈسکس کروں گا۔ سننا نوجوانوں، تہجد دی نماز میرے نبی پہ پڑھ دینے۔
کئی بندے فون کرتے ہیں قاری صاحب تہجد دی نماز کی میں پڑھنی چاہیے. یہ طریقہ کار رہی ہے کہ زیادہ تو زیادہ جڑیاں 2 رکعتاں ایڈیاں ہوندیاں یا 4 پڑھ لو یا 2 پڑھ لو یا 8 پڑھ لو, لیکن ترتیب یہی ہونی چاہیے 2 دی. ٹھیک ہے نا. تو تہجد دی نماز اس طریقے نا 2 بھی پڑھیاں جا سکتی ہیں, 4 بھی پڑھیاں جا سکتی ہیں. 8 نے تو انہوں نے 4 کر لو یا 2 کر کے پڑھ لو. تو یہ ترتیب ہے. لیکن تہجد دی نماز پڑھنی ہوئے تہجد دی نماز ہر بندہ نہیں پڑھ سکتا. یہ وہی پڑھ سکتا جس دے اللہ دا خاص قدر. 5 بڑی دور ہے, 5 پڑھ لیے تہجد دی نماز وہ کنے پڑھنی ہے. میرے دوستو نماز فرض ہے, انہوں پڑھنا پینا ہے. اسی نہیں پڑھاں گے یاد رکھیا جی تے مالک ناراض ہو جائے گا. مصطفیٰ دیاں اکھیاں تاں ٹھنڈیاں ہو جان گیاں کہ جے اسی 5 وقت دی نماز ادا کریں گے. انہیں ایک بار حولا جانی اچھا ہاتھ کر کے بولو سبحان اللہ. ان منظر بے کہا جے میرے نبی تہجد دی نماز پہ پڑھ دینے. حضور تہجد دی نماز پڑھ دے پینے. حضرت میمونہ رضی اللہ تعالی عنہ دے حجرے دے اندر حضور تشریف فرمانے. تہجد دی نماز سرکار نے پڑھنی ہے تے سرکار نے وضو کرنا. غسل خانے دے وچ میرے نبی گئے. جویں غسل خانے دے وچ گئے نے سرکار وضو پہ کرتے نے. اچانک میرے نبی نے بولا لبیک لبیک نصرتا نصرتا. میرے نبی فرماتے ہیں تیری مدد کیتی گئی, انہیں تیری مدد کیتی گئی, انہیں تیری مدد کیتی گئی. حضرت میمونہ بڑیاں پریشان ہوئیاں. بندہ بھی کوئی نہیں تے سرکار کنوں جواب پہ دے دینے. حضور وضو کر کے باہر نکلے. حضرت میمونہ رضی اللہ تعالی عنہ فرما دیں گے حضور بندہ کوئی نہیں سی, گلنا کی دن پہ کرتے سو, کنوں پہ جواب دے رسو. میرے نبی فرما دیں میرے غلام نے مکے تو باہر انہاں کافرہ نے میرے غلاماں نو, انہاں دے بچیاں نو, انہاں دے وڈیرے وڈیرے بابیاں نو قتل کر دیتا. اور کچھ اونے جڑے دوڑ کے کعبے دے وچ آئے نے تو انہاں ظالماں نے اوتھے بھی حتیٰ کہ کعبے دے اندر امن والا شہر ہے, امن دی جگہ اوتھے قتل و غارت نہیں ہو سکتی, اوتھے بھی انہاں آن کے ظلم کیتا. آکھے تے تسی کنوں جواب پہ دیندے سو. ہے توجہ دے بولو سبحان اللہ. اے جنہیں محبت نہ بولو سبحان اللہ. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا, میرے نبی فرما دینے میمونہ میرا ایک غلام جدا نام عمر بن سالم خوزئی ہے. اوے اتھے ہی بیٹھ مدینے والمو کر کے اندام ہے. سونے آیا سی مارے چلنے آؤ ساڑھی مدد کرے آجے. اسی مارے چلنے آؤ ساڑھی مدد کرے آجے. تے بول کے اندام ہے سنا باقی میں درداں دی کہانی یا رسول اللہ پڑھئے سناوا کی میں درداں دی کہانی یا رسول اللہ. سناوا کی میں درداں دی کہانی یا رسول اللہ. خدا دیوا سچتے کچھ میر پانی یا رسول اللہ. نوجوانوں یاد رکھیں آجے جتنے اتے بھی ظلم ہویا, جتے اتے بھی ظلم ہویا, پامیں کوئی انسان ہے, پامیں کوئی جانوار ہے, پامیں کوئی پرندہ آوے, نوجوانوں انہاں محمد نو پکارے آوے, انہاں میرے نبی نو پکارے آوے. خدا دی قسم نوجوانوں ایک وہ بھی بیٹی سی, نوجوانوں دایا قلبی دی بیٹی, وہ جنہوں زندہ دفن کر دیتا گیا, وہ بھی جاندی بار اے پکار دی پئی سی. آندی سی کملی والے آ تیاں ماری چلیاں نے, سونیا تیاں ماری چلیاں نے, کدوں تک تیاں دے نالے جو ہوندا رہے گا. کملی والے آیا جا, سونے آیا جا. اے پچھلے دنوں دے اندر اے جڑا واقعہ بچی دے نال ہویا وے پوری دنیا دے اندر خبر گئی. او انڈیا دے اندر بھی ہویا, پاکستان دے اندر بھی ہویا. او نانا
نوجوانوں خدا دی قسم ہے منظر ویکھ کے دل روندا میں اج اسی آنے اسی اپنی بیٹی نو بیٹی سمجھنے او کسے دی تھی نو تھی نہیں سمجھ دے اسی اونوں کسے دی تھی نو اسی بیٹی سمجھ دے نہیں او میرے نبی دی بارگاہ دے اندر حاتم تائی دی بیٹی آئی او دا سر ننگا وے میرے نبی نے ویکھیا سرکار نے اپنی کملی دے دیتی میرے نبی نے جدو کملی دیتی ہے ویکھن والیاں نے آکھیا کملی والیاں اے تے کسے کافر دی بیٹی ہے میرے نبی نے فرمایا پاویں کسے کافر دی ہے او کسے دی تھی تے ہے نا میرا وجدان ہے اور جدے جدے نال بھی ظلم ہویا او نہیں آکھیا ہوئے گا سناوا کی نہ کرتا دی کہانی او یا رسول اللہ سناوا کی نہ کرتا دی کہانی یا رسول اللہ خدا دیوا ستے کچی میر پانی میرے نبی نے فرمایا میرا ایک غلام ہے عمر بن سالم خزئی اور منو پکار رہا میں انہوں جواب پہ دے رہا امتی جتھے بھی ہوئے غلام مدینے والا سونا دا دے نہیں بولے مبنہ بولے سبحان اللہ میرے دوستو یاد رکھے جی میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام سرکار دے اختیارات اللہ نے ہر نبی نو دیتے پر میرے نبی نو ہر شاید اختیار دیتا آکھیا محبوبہ تو چاہویں تے درختانو کول بلا لے تو چاہویں تے پتھران دے کولوں کلمے پڑھا لے تو چاہویں تے چانا دے دو ٹکڑے کر کے بکھا دے تو چاہویں تے ڈوبا سورج واپس موڑ دے میرے نبی دے کول ہر چیز اختیارات میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم امام بہقی نے احادیث کثیرہ دے اندر سنو نقل کیتا اور قاضی عیاض نے کتاب الشفا دے اندر سنو نقل کیتا شیخ عبدالحق محدث دلوی نے آپ نے مدارج النبوت دے اندر سنو نقل کیتا دیگر احادیث دی کتب دے اندر یہ حدیث موجود ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے توجہ ہے حضور دے غلاموں انج نہیں سستی دا مظاہرہ نہ کریا کرو اے ثبوت دیا کرو کملی والیا اسی ہر وقت مر مٹن واسطے قربان ہون واسطے تیرے ناتو سی تیارا ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ میرے کریم آقا صحابہ دا جب میں غفیر نبی پاک لوگاں نو دین دیاں گلنا پہ دس دینے حضور دین دیاں گلنا پہ دس دینے تے ایک کافر بدو انہیں گو دا شکار کیتا انہیں کچھے لائی گو تے انہیں لے او دا مقصد ایسی میں انہوں پکا کے کھانا ہے تے جدو گو لے کے کچھے مار کے تے جدو گزرتا جا رہا تھا انہیں ویکھیا لوگ کٹھے ہوئے نے تے کچھ خوشبوماں دے حلے بھی آ رہے نہیں بولے اچھا بولو سبحان اللہ خوشبو نے سنگدہ لوگاں دے بچ گیا تو انہیں جا کے انج کر کے پچھے بندے نو ہٹانا گیا پچھے ہٹ دے گئے تے سامنے 14ویں دا چان نظری آیا حضور بیٹھے تے وہ بول کے پتہ کیا اندہ اے کون نے تے صحابہ نے عرض کیتی اے او یہ جڑا اللہ دا آخری نبی ہے انہیں کہا جی اے اللہ دے آخری نبی نے صحابہ نے عرض کیتی ہاں اللہ دے آخری نبی نے اچھا تسا کلمہ پڑھ لیا جی اساں تے کلمہ پڑھیا دا اچھا تے میں
اگر کلمہ پڑھنا چاہوں تو میری ایک شرط ہے. پوچھیا کیڑی شرط ہے؟ انہیں کہا لات تے عزہ دی منو قسم ہے. انہیں انج کر کے گو کچھ دے وچوں کڈی تے بار سٹی تے سٹ کے نا انہیں کہا اے جڑی گو وے نا اے اپنے منہ بول دے وے اے اللہ دا سچا نبی ہے تے میں محمد ایمان لے گیا دوا. اے بندے دی گل نہیں کردا پیا، میں گو دی گل کردا پیا. میرے کو کتاب موجود ہے الحمدللہ پوری ذمہ داری دے نال میں گل پیا کرنا وا. انہیں کہا جے اے گو منہ بول دے وے اس نبی دی تصدیق کر دے وے اے اللہ دا آخری تے سچا نبی ہے تے میں مان لواں گا. ہن توجہ ہے تے تسی مسکرا کے بولو سبحان اللہ. گو سامنے میرے نبی دے تے میرے نبی نے کر کے اشارہ کیتا گو ول. اشارہ کیتا تے گو نے نا سر او دا پہلے تھلے نے انہاں صورت تھوڑا جہا سر تان چکیا چک کے تے نوجوانوں انہیں اپنی بولی دے وچ آکھیا جی میں تسی نہ بولے اجے. انہیں گو نے بول پینا بولی بھی سی انہیں بول بھی پینا ایتھے نہیں کل قیامت دیاڑے پھر بولنا پہ جانا. ایتھی تیاری کر لو یار. ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ. گو تے ول میرے نبی نے اشارہ کیتا تے گو کہندی جی میں. میرے نبی فرمایا ہاں تو. حضور نے پھر اشارہ کیتا جی میں ہاں تو. پھر میرے نبی نے اشارہ کیتا. ان گو نے کی جواب دیتا اوہ سنیو او نبی دے عاشقو او مدینے والے دے نال عشق کرنے والے ہو او ٹھنڈے عاشقو اے جنی ذرا سینہ چوڑا کر کے فخر کرو نبی او ملیا ہے جدے آنکھیں چاند سورج کائنات دی ہر شے لگ دی ہے. ہاتھ چک کے بولو سبحان اللہ. اللہ سلام رکھے ڈٹ کے بولو سبحان اللہ. اینی کر کے میرے نبی نے جڑے ویلے گو والے اشارہ کیتا تے گو بول کے اندی لبیک یا رسول اللہ. اندی لبیک یا لبیک یا رسول اللہ. لبیک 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 یا رسول اللہ. اج گلی گلی بازاراں دے اندر چوکاں دے اندر محفلاں دے وچ ایویں نہیں لبیک دا نعرہ بجدا اے کہ ہر کسے نے نہیں لایا اے تے جانوراں نے بھی نعرہ لایا ہے. بول بو کے آندی ہے لبیک یا رسول اللہ. سونیا میں حاضر کلی والے میں حاضر سونے میں حاضر اگے سنیا جے گو بول کے کی آندی ہے میرے نبی نے پھیری آکھیا انج کر کے اشارہ کیتا تے گو بول کے آندی ہے صادق یا رسول اللہ. سونیا میں فرما بردار نوجوانوں توجہ کرے آجے میں انہاں بندیاں نو آکھنا چاہنا وا او جڑے کہندے نے او نبی ساڈے ورگا او انیاں بے ادبیاں چنگیاں نہیں. مینوں کہنا پے گا او تیرے نال تے کوئی چنگی ہے جیڑی آندی ہے جی میں فرما بردار. میرے نبی نے فرمایا تو عبادت کی کرنی ہے گو بول کے آندی ہے میں اس رب کی عبادت کرنی ہاں جن نے منو بھی بنایا جن نے سارے نو بنایا جن نے زمین بنائی جن نے آسمان بنائے. میرے نبی نے فرمایا دس میں کون او بندہ ویکھی جا رہا ہے کو گلا کری جا رہی ہے میرے نبی فرماندے نے دس میں کون ہاتھ جوڑ کے آندی ہے محمد رسول اللہ.
محمد الرسول اللہ تسی اللہ دے رسول ہو. انہیں اینا سنیا میرے نبی دے قدمی پہ گیا, ہاتھ جوڑ کے اندر کلمہ پڑھاؤ. حضور فرماندے کی بنے؟ انہیں کہا بننا کی سی؟ مینوں اے سی کہ تسی تواڈے آنکھیں صرف بندے ہی لگ دینے. مینوں اے نہیں سی پتا کہ اللہ نے صرف بندیاں تے نہیں کائنات دی ہر شے تے تانوں اختیار دے کے بھیجیا. میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور علیہ الصلوۃ فتح مکہ دے دیہاڑے میرے نبی جدوں آئے نا مکے دے اندر تے کافر گلاں پہ کردے نکر دے وچ کھلو کے تے میرے نبی نے فرمایا اے بلال بڑیاں مارا محمد دے عشق واسطے کیتیاں, بڑے منا دے پتھر سینے دے اوتے جرے نہیں. چل اج محمد اعلان کعبے دی چھت تے چڑھ کے ذرا اذان تے پڑھ. میرا نبی آیا نیویاں نو اونچا کرن. اے حضور نے تبلیغ دیتی ہے تے ایتھے نیویں بندے نو دبایا جاندا ہے. حقیقت ہے سرکار نے دسیا کہ میں نیویاں نو اونچا کیتا وے تے اسی نبی نو دسنے اسی نیویاں نو جویں ہے اوتے تھلے ہور تھوڑا جہا دبا کے رکھنا ہے. اے حضور دے نال عشق نہیں ہے, پکا تے سچا امتی ہوندا سی حق ادا نہیں کر دے. یاد رکھیا جی قرآن تے حدیث دے خلاف جڑا بھی کم ہوئے گا تے پکڑ بڑی سخت ہوئے گی دنیا دوتے بھی قبر دے وچ بھی تے حشر دے وچ بھی. میرے دوستو کسے دا دل نہ دکھاؤ. خدا دی قسم میرے نبی جدوں آئے نا سیرت دیاں کتاباں وچ لکھیا تے حضور او بندے گلاں پہ کردے نے. ایک کہندا شکر ہے میرا پیو کوئی نہیں تے اے بھی دن ویکھنے پیندے سن کالے رنگ دے غلام نے جڑا کٹ کھاندا رہیا ساڈے باپیاں دے کولوں. اج او کعبے دی چھت تے چڑھ کے بانگ پڑے گا اذان دے گا. میرے نبی تورے تورے قریب آئے تے حضور فرماندے نے اوئے کیڑیاں گلاں پہ کر دے سو. نوجوانوں ایک بول کے اندر جی حضور فرماندے چپ کر. دوجا بول کے دس حضور فرماندے تم ہی چپ کر. ابو سفیان آندے نے اجے کلمہ نہیں پڑھیا. حضور میں تے کوئی گل نہیں کیتی. میرے نبی فرمایا مینوں پتہ ہے تو کوئی گل نہیں کیتی تے گلاں ہو رہیاں نا تے حضور دے آمد تو پہلے یہ بندے کہندے نے ابو سفیان نو او تو اج کیوں نہیں بولدا تم ہی بول. ابو سفیان نے کہا او محمد نظری آ رہے جی آ رہے نے تے تواڈے پیچھے پتھر ہے نے جی ہے نے. آکھا محمد نے آن کے انہاں پتھراں دے کولوں پوچھ لیا نا کیڑیاں گلاں ہو رہیاں سن. انہاں پتھراں نے بھی انج دس دینا, انہاں پتھراں نے دس دینا. میرے نبی آن کے پھر پوچھیا انہاں دے کولوں. جو فرماتے نے چپ کرو جو تواڈے من وچ سی او محمد دے کن وچ سی. تے پھر میں آخر تے اے بھی یہی کہاں گا جیڑے پاسے بھی تر جا یہ سرکاری وہ نظر رکھی دے بیٹھے نے وہ مدینے بچی تو چکتی خبر. ان ہر کام کرن تو پہلے ایک بار ضرور سوچنا ہے رب بھی پیا ویندا ہے تے او دا محبوب بھی پیا ویندا ہے. دودھ وچ پانی پان تو ایک بار پہلے لازمی سوچنا ہے. مال دے وچ ملاوٹ کرن واسطے او دے واسطے ایک بار پہلے لازمی سوچنا ہے. پہلے تے سوچنا مرنا تو ایتھے نہیں رہ جانا. اے جدے واسطے کرنا پیا اے بھی ایتھے رہ جانا ہے. تے ماڑے بندے نو دبا کے اونوں اودے تے زیادتی تے ظلم کرن تو پہلے سوچنا ہے مر تم ہی جانا ہے. ہر کم جڑا شریعت دے خلاف ہے میرے دوستو اسا نہیں کرنا. یار محمد دے نال پیار نہیں محبوب تے او ہوندا ہے. یاد رکھے جی عشق تے اے اجازت نہیں دیندا کہ یار دی عادات دے خلاف بندہ کوئی بھی کام کرے. اس واسطے میرے دوستو جمعے دا مقصد یہ نہیں ہوتا تقریر سنی تے تر گئے یا کر چھڈی. خدا دی قسم عمل بھی کرنا پے گا. جدو عمل ہوئے جا کہ پھر کسی بیٹی دے نال زیادتی نہیں ہوئے گی معاشرے دے اندر. پھر کسی دی جائیداد دے تے قبضہ نہیں ہوئے گا. پھر دو نمبری دا سکہ نہیں چلے گا. ایک ہو جاؤ تے محبت مصطفیٰ دے دامن نو پکڑ لو, حضور دے فرمان نو پکڑ لو اور ای پیغام دے وہ جو اللہ تے دے رسول نے آکھیا او دے تے عمل ہوئے گا. باقی عمل نہیں ہوئے گا تے سوچنے اسی حق حلال دی اسی کمانی بھی ہے تے کھانی بھی ہے. تھوڑا کھا لئیے وہ دے وچ بڑا لطف جے بڑا سکون جے. اللہ کریم دی بارگاہ دے اندر دعا ہے خالق کائنات سانو سب نو عمل کرنے دی توفیق عطا فرمائے. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.